پہلے اعلان کر دیتا سی اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون۔ اے حضرت انسان تو غفلت دی نیند ستا ہے، تینو پتہ ہی نہیں، تینو پرواہ ہی نہیں، تو غافل ہے، تو بے فکر ہے۔ اقترب للناس حسابهم، تیرے حساب کتاب دیاں گھڑیاں قریب آ رہی نے، اور تیرے موت والے معاملے قریب آ رہے نے۔ جنہوں موت آ گئی ان دی آخرت دیاں منزلیں شروع ہو گئیاں، جنہوں موت آ گئی ان دی جزا سزا شروع، ان دیاں نیکیاں تے بدیاں دا نفع نقصان شروع۔ رب دا قرآن کہندا ہے اقترب للناس حسابهم، اے تیرا حساب کتاب قریب آ رہے ہے، قیامت بڑی قریب جے، ایویں مغالطے چ پھرنے ہاں۔ اے سونے جڑے قبراں ٹر گئے نے، جاؤ انہاں نوں پوچھو قیامت کنی قریب ہے۔ اے اج جڑے قبراں دے مہمان بن گئے، دنیا فانی نوں چھوڑ گئے نے، اے قبرستان جنہ آباد کر دیتے نے، کدے جا کے ویکھیا کرے کون نے؟ اے اوہی نے جڑے کوٹھیاں بنان والے، بلڈنگاں بنان والے، انہاں وچوں کئی تے نیک نے نا، تے کئی ایسے بھی قبراں وچ پے نے جنہ ایک نماز بھی کدے پڑھ کے نہیں ویکھی، جنہ زندگی وچ ایک جمعہ بھی نہیں پڑھیا، جنہ زندگی دے اندر ایک بھی نیکی نہیں کیتی، تے رب دا قرآن کہندا ہے پھر کہن گے رب دے عذاباں نوں ویکھ کے کہن گے یا اللہ ایک وارا ٹائم دے تینوں راضی کر کے آئیے، ایک وارا مہلت دے تینوں خوش کر کے آئیے، ایک وارا اللہ سونے موقع دے دے، ایک وارا ٹائم دے دے۔ رب دا قرآن کہندا ہے کہن گے فرجنا نعمل صالحا، اللہ ہر ٹائم نیکیاں کر کے آواں گے، ساری زندگی دے اندر کوئی نماز ضائع نہیں ہوئے گی، پوری زندگی دے اندر کوئی ذکر ضائع نہیں ہوئے گا، کوئی سجدہ تے کوئی روزہ، کوئی حج تے کوئی نیک عمل ضائع نہیں ہوئے گا، مگر سونے اودو تے رب دے شکنجے وچ آ جانا ہی، اودو تو رب دی پکڑ وچ آ جانا ہے۔ مولانا لکھوی رحمت اللہ علیہ تڑفیا حضرت گرجاکھی رحمت اللہ علیہ تڑفیا کردے سن تے فرمایا کردے سن اے رو رو کیسن دنیا اندر بھیج ربا ایک واری، اے رو رو کیسن دنیا اندر تے بھیج ربا ایک واری، اے من قرآن نبی سروردی تے کریے تابعداری، اے حکم سی ہن دنیا اندر تے ہرگز مول نہ جانا، اے سخت عذاب جہنم اندر تے دائم برا ٹکانا، اج سونے ہوش کرنا پینا ہے تے آؤ نہ رب دے قرآن نو پوچھئے عذاب کیوں نے، اے زلزلے کیوں نے، پریشانیاں کیوں نے، اے ٹینشن کیوں نے۔ میرے رب دا قرآن کئی ایک مقام نے تے میں ایک مقام جڑا خطبہ تلاوت کیتا سورت دا نام سورت السجدہ ہے، 21 پارہ آمیاں جمعے والے دن جڑا تیرا امام پہلی رکعت دے اندر سورت جڑی نو پڑھدا ہے سنت میرے نبی دی، حکم ہے میرے پیغمبر دا، سورہ دہر دوجی رکعت اندر، اور یارو
پتہ نہیں ایس مجمع چو کسے نے آج فجر پڑھی ہے کہ نہیں، میں نبی پاک دی حدیث پڑھی ہے کہ جمعے والے دن سب تو بڑی عبادت ہے کہ فجر دی نماز جماعت نال پڑھی جائے۔ تیرا جمعہ فجر دی نماز تو شروع ہوندا ہے، مگر میرے بیلیاں پراواں تے جماعتیاں دا جمعہ 1-1:30 بجے بھی نہیں شروع ہوندا ہے، 12:30 بجے بھی نہیں شروع ہوندا، ساڈا جمعہ مرضی دا شروع ہوندا ہے۔ اے شکوہ ہے اور رہے گا، اللہ کرے شکوے دور ہو جان، اللہ کرے مغالطے یارے گناہ تو اسی بچ جائی، اور جمعے تو جمعے دی نواز فجر تو جمعے دی تیاری شروع کریے۔ خیر گل سن لو تے اللہ رب دے قرآن لو دل لگا کے سن لو، اج دا جمعہ بڑا فکر والا جے، اج دا جمعہ میرا درد دل جے، اج دا جمعہ بڑا غور نال سن والا ہے، اج دا جمعہ اگے پھیلان والا ہے، اج دا پیغام ہر جگہ تے پہنچان والا ہے۔ رب دا قرآن 21 پارہ تے سورہ سجدہ فرمایا وَلَنُذِيقَنَّهُم مِّنَ الْعَذَابِ الْأَدْنَىٰ دُونَ الْعَذَابِ الْأَكْبَرِ لَعَلَّهُمْ يَرْجِعُونَ۔ رب دا قرآن کہندا ہے دنیا جہان دے لوگو، اے جڑے دنیا تے میرے چھوٹے چھوٹے عذاب نے، اے جڑے دنیا تے میرے چھوٹے چھوٹے عذاب نے، زلزلے نو رب نے چھوٹا عذاب کیا جے، طوفان تے انہیریاں تے پانیاں دے سیلاب، اے رب نے چھوٹے عذاب کہہ دے۔ اے بلال بیٹھا ہے سندھ علاقے دے اندر جماعت والوں کام کردا پیا، ڈیوٹی دیندا پیا، اے پوچھو نہ اینا نوجوانانو کہ سیلاب کندا نام ہے، بربادی کندا نام ہے، فصلاں اجڑ گئیاں، گھر اجڑ گئے، اے مربیاں دے مالک خیمے وچ رہ رہے نے، شکار کھان والے اے سکیاں روٹیاں کھان تے مجبور نے، کئیاں دے پتر رڑ گئے، کئیاں دے ماپے رڑ گئے، کئیاں دے پرار رڑ گئے، لاشاں بھی نہیں ملیاں، پانی وچ گل گئیاں نے، اور میتاں بھی نہیں ملیاں۔ سنیا رب کہندا ہے وَلَنُذِيقَنَّهُم مِّنَ الْعَذَابِ الْأَدْنَىٰ۔ درد دل نال یار دل آ کے اج گلاں سن لو اس فقیر دیاں، رب دا قرآن کہندا ہے میرا چھوٹا عذاب ہے، اے جاؤ نا ترکی والیاں نو ایتھے ویڈیو ویکھ کے روٹی ہتھوں ڈگ پیندی ہے، یار اونا دی خبراں سن کے نا چین مک جاندا ہے۔ تے جس باپ دے سامنے اولاد لینٹر دے تھلے آئی پئی ہے، اے جس ماپیاں دے سامنے پتر مرے پینے، اور جنہ اولاداں دے سامنے ماں مٹی نال مٹی ہوئی پئی ہے، باپ مٹی نال مٹی ہویا پیا، اے مارکیٹاں دے مالک اج منگن تے مجبور ہے، اے خاندان دے خان دب گئے، گھراں دے گھر زمین نے ہلا کے رکھ دیتے لے، برباد کر کے رکھ دیتے لے۔ رب دا قرآن پھر بھی بول رہے ہیں رب دا چھوٹا عذاب ہے، اے رب دا چھوٹا عذاب ہے، اے رب دی چھوٹی پکڑے۔ کدے کینسر دے مریض نو تینوں پتہ لگ جائے نا کہ کی تکلیف ہوندی ہے، کدے ایمرجنسی وارڈ دے اندر جایا کر، اے جنہ دیاں لتاں کٹیاں نے انہاں نو پوچھ، اور جڑے کینسر دے مریض نے انہاں نو پوچھ، جڑے ٹی وی دے مریض نے انہاں نو پوچھ، جنہاں نو شوگر اندروں اندر کھا گئی ہے انہاں نو پوچھے کی بیماریاں نے تے کی پریشانیاں نے۔ تے رب دا قرآن کہندا ہے وَلَنُذِيقَنَّهُم مِّنَ الْعَذَابِ الْأَدْنَىٰ۔ اے دنیا والے اے رب دا چھوٹا عذاب دے دون العذاب الاکبر۔ اللہ اے چھوٹے چھوٹے عذاب تاں دیندے نے تاکہ تینوں پتہ لگ جائے کہ اس مالک دا قیامت دا دن کنا سخت ہونا ہے، اس مالک دی قیامت نو پکڑ کنی سخت ہونی ہے، اس رب نے قیامت والے دن کنج دے عذاب مسلط کرنے لے۔ اے قبر دا عذاب پھر کتنا بڑا ہونا ہے، جہنم دا عذاب کتنا بڑا ہونا ہے، جے رب